چیف جسٹس کھاون نہ ٹکڑے چھپے ہوئے تے اس ویلے پھر دریا دے کنارے بکری دے بچے پیاسے نہیں مرنے تے جس ویلے ہوون نہ ثاقب نثار ہوری چیف جسٹس تے اتنے ہوے عمران تے اس ویلے جناب کراچی جیل دے وچ شراب نپی ہوئی دوسرے دن شاید تے جناب زیتون بن جاندی ہوندی گلاں کردے ہو ساڈے نال بیٹھ کے تو خود گواہ ہے اس شراب دا تے دس اس ملک وچ انصاف کینوں لبدا ہونا جدوں تیری موجودگی شراب برآمد ہوئی تے لیبارٹی کہہ رہی نہیں جی یہ شاید تے جناب زیتون ہے دسو کس نو انصاف لب سکدا جدے اوتے ہون عمر تے پھر انہاں دا چیف جسٹس بھی سکی روٹی کھاندا ریاست مدینہ اس کو کہتے ہیں مجھے میں بات کر رہا ہوں گلا تسی مذاق بنا لیا دین نو کوئی ادھر اٹھتا ہے یوں یوں کرتا ہے کوئی ادھر اٹھنا ہے چوں چوں کرتا ہے کوئی ادھر اٹھنا ہے چوں چوں کرتا ہے میں آکا پروٹوکول نہیں ہوندے اوتھے لکھاں دیاں تنخواہاں پھر چیف جسٹس ہو جڑے نہیں لیندے کہ جس ویلے جناب تھر دے بچے بھوک تے پیاس نال مر رہے ہون اپنے چھڈو نا پروٹوکول سارے لکھاں دیاں تنخواہاں چھوڑو نا میں مولوی ہو کے 800 روپے نہ پڑھاندا رہا مولانا گواہ ہاں جڑے یونیورسٹی جڑے پڑھاندے نا عربی مولوی یونیورسٹی وہ تو پڑھاندی کوئی نہیں یرا رویتن فہو راہل ورؤیا یرا رویتن فذاک مرئ لم یرا